بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي عصر بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله حدیث ساتھیو گزشتہ خطبہ جمعۃ المبارک کے اندر معراج النبی دا کچھ ذکر کیتا گیا سی کہ معراج النبی علیہ السلام یہ کوئی تاریخ مقرر نہیں ہے، پکا پتہ نہیں ہے، کوئی شوال نو کہندا ہے، کوئی رمضان نو کہندا ہے، کوئی رجب نو کہندا ہے، کوئی نبوت کے پہلے سال کہندا ہے، کوئی دوسرے سال کہندا ہے، کوئی 7ویں سال کہندا ہے۔ بہرحال وہی ضرور ہے اور بیداری دی حالت کے اندر ہوئی ہے اور دوسرا جسمانی حالت کے اندر ہوئی ہے۔ جڑے روحانی معراج دے قائل نے انہاں دے دلائل ٹھیک نہیں ہے، وہ صحیح نہیں۔ تو بہرحال بات اس مقام تے پہنچی سی کہ نبی علیہ السلام 7ویں اسمان تے پہنچے تو اتنے اللہ دے خلیل نا بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے، اور یہ بات پچھلے جمعے جو ہوئی سی کہ جتھے ہے بیت اللہ ہے نا بالکل یہ اتنے یہ برابر دے ایک بیت اللہ ہے اتنے بھی جہاں نام بیت المعمور ہے، اور جی اتنے لوگ طواف کر رہے ہیں اتنے اللہ دے فرشتے طواف کر رہے ہیں۔ یہ طواف تو بند ہو گیا ہے لیکن وہ طواف بند نہیں ہونا اور قیامت دی در و دیوار تک۔ اور یہ بھی بات ہوئی سی کہ اس بیت المعمور دے اندر اس بیت اللہ دے اندر 70,000 فرشتہ ایک دفعہ طواف جڑا کر لیندہ ہے نا پھر قیامت دی در و دیوار تک انہاں دی دوسری باری نہیں آتی۔ اللہ دے فرشتے اتنے گنے۔ تو بہرحال حضرت ابراہیم علیہ السلام دے نال بات چیت ہوئی، اللہ دے پیغمبر علیہ السلام نے سلام کیا، اللہ دے خلیل نے جواب دیتا، اور اس کے بعد نبی علیہ السلام نے کچھ ایسے حالات بھی دیکھے، جنت دا مشاہدہ کیتا، جہنم دا مشاہدہ کیتا۔ اس سفر دے اندر معراج والے سفر اس سفر دے دو حصے نے، بیت اللہ تو بیت المقدس، بیت المقدس تو لا کے ساتوں آسمان۔ تو بہرحال نبی علیہ السلام نے اس سفر دے اندر معراج والی رات جہنم دا مشاہدہ بھی کیتا اور جہنم دا بھی مشاہدہ کیتا، یعنی نبی علیہ السلام نے وہ لوگ دکھائے جبریل امین نے اللہ دے نبی نو کہ جڑے جڑے گناہاں دی وجہ تو انہاں نو سزا مل رہی ہے، اور جنت دا مشاہدہ بھی کرایا کہ اے محل کس دا ہے کس دا نہیں۔ تو پھر نبی علیہ السلام نے الحمدللہ جنت دا اور جہنم دا مشاہدہ اس رات کو کیتا۔ تو نبی علیہ السلام فرماتے ہیں کہ میں نا کچھ لوگوں کو دیکھا کہ وہ اپنے چہرے اور اپنا سینہ اور اپنا جسم نوچ رہے نے، بڑے پتل دے ناخن نے، پتل دے اور لوہے دے۔ امام کائنات فرماندے نے یخمشون وجوہہم وصدورہم، میں کچھ لوگوں دیکھیا اور اپنے چہریاں نو، اپنے جسم نو، اپنے لوگوں دے لوہے دے ناخنوں نال نوچ رہے نے۔ تے میں پوچھا جبریل امین کون بندے نے جنہاں دے ناخن لوہے جیسے نے، پتل جیسے نے، تے اپنے چہریاں نو، اپنیاں چھاتیاں نو اپنے ناخناں نال نوچ رہے نے۔ جبریل امین سید الملائکہ فرماندے نے اے میں رب کائنات تیری امت دے او بندے نے جڑے چور کھور سن، ادھروں چوری کیتی تے ادھروں کیتی تے ادھر۔ ایک نا ذہن رکھنا ہے کہ کوئی نہ کوئی انتشار پہندا ہی رہے، کوئی نہ کوئی جھگڑا ہوندا ہی رہے، کوئی نہ کوئی لڑائی ہوندی رہے۔ غیبت
امام کائنات نو دسیا گیا جبریل امین فرماندے نے اے تیری امت دا بندہ چور خور بندہ ہے. دو خاندانوں نوں لڑانا, دو دوستاں نوں لڑانا, آپس اندر جتنے چند بٹے, کوئی ادھر دی بات کوئی ادھر دی بات. یخمشون وجوہہم وصدورہم. امام کائنات نو دسیا گیا جبریل امین فرماندے نے چغل خور بندے نے, ایک غیبت کرنے والے بندے نے, ایک مجلس چ بیٹھ کر کے ایک دنیا تے ایک دوسرے دی غیبت کیتا کرتے سن. اج اپنے چہرے نوچ رہے نے, اپنے جسماں نوچ رہے نے. امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں کچھ لوگوں نوں دیکھیا جہنم دے اندر, کچھ لوگوں نوں میں دیکھیا جناب خون دی نار, خون دی نار چل رہی ہے. اور ادھر ایک بندہ تیردا کنارے وال آندا ہے, اینا اونٹ جیسا منہ اڈدا ہے, منہ اڈدا ہے تے اللہ دے فرشتے دے منہ چ انگارے پا دیندے نے. اللہ دے فرشتے اگ دے منہ دے اندر سٹدے نے. امام کائنات فرماتے نے سید الملائکہ یہ کون بندہ ہے, یہ کون بندے نے جڑے خون دی نار وچ نار نے باہر آن دی کوشش کردے نے تے اللہ دے فرشتے انہاں چ پتھر تے انہاں دے منہاں دے اندر انگارے ڈال رہے نے. سید الملائکہ فرماتے نے اللہ دے محبوب پیغمبر اے تیری امت دے او بندے نے جڑے سود خور سن, سود خور بندے. یہ بھی صلاح اور کی روایت اندر مختلف ہے. سود خور بندے کو سزا ملے گی. نام مختلف رکھ لینے, مختلف نام رکھنے, سود خریدار نے. اور فرمایا کہ اس طرح دی سزا سود خوران. اور اس کے علاوہ میرے تیرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے میں کچھ لوگوں کو دیکھیا انہاں دے سر پتھراں نال کچلے جا رہے نے. انج پتھر فرشتے پکڑتے نے او دے سر تے ماردے نے, انہاں دے سر کیما ہو جاندے نے, پھر جڑ جاندے نے. اللہ دے فرشتے پھر پتھر ماردے نے. جبریل امین نے فرمایا محبوب جانتے ہوئے کون بندے نے؟ جبریل امین نے دسیا امام کائنات علیہ الصلوۃ والسلام جی اے تہاڈی امت دے او بندے نے جدوں اذان ہو جاندی سی انہاں دے سیر ہی باری ہو جاندے سن, انہاں دے سیر ہی وزنی ہو جاندے سن. اذان ہوندی سی بستر نہیں چھڈدے سی, اذان ہوندی سی ٹی وی نہیں چھڈدے سی, اذان ہوندی سی اپنے گھر دے اندر ہی نے, اذان ہوندی سی دکان بند نہیں کردے سی, اذان ہوندی سی انہاں دے سیر ہی بھاری ہو جاندے سن. انہاں دیاں گردناں دے اندر جناب لوہے دے سریے پے جاندے سن. اج انہاں دا سیر ہی لوہے نال, اج انہاں دا سیر ہی پتھراں نال کچلیا جا رہا ہے. معراج دا واقعہ ایک سبق ہے, ایک نصیحت ہے. کھان پین کا چکر نہیں ہے کہ اس رات میں روزہ رات میں عبادت کرو, دن میں روزہ رکھو تے نماز پڑھنی کوئی نہیں اور حلوے منڈے دے چکراں دے اندر. معراج دا واقعہ ایک بے نمازاں واسطے سبق ہے کہ کل قیامت والے دن اللہ دے نبی نے فرمایا میں جہنم دے اندر دیکھیا انہاں دے سر لوہے دے نال اور انہاں دے سر پتھراں دے نال کچلے جا رہے نے. اس تو میرے ویر اذان ہو جائے تے انجی سستی نہیں ہونی چاہیے, سر بوجھ نہیں ہونا چاہیے, نماز میں مصیبت نہیں سمجھنا چاہیے, نماز میں پریشانی نہیں سمجھنا چاہیے کہ کی ہے نا اذان ہو گئی نماز پڑھنی پائے گی سر بوجھ ہو گیا. اور منافقین دی صفت ہے کہ اذان سن کے نا بڑے سست دل ہی نہیں کرتا, اگر جانا بھی ہے تو دو ٹکرا مار کے بعد. اے منافقین دی صفات اللہ نے قرآن دے اندر بیان فرمائی ہے. بہرحال میرے تیرے محبوب پیغمبر نو دسیا گیا اے تیری امت دے بندے نے جڑے بے نماز سن, اے تیری امت دے بندے او نے جڑے بے نماز سن. چلو کوئی گل ایک دو بچے نے خیر. اے تیری امت دے او بندے نے جنہاں دا سر پتھراں نال ہی کچلیا جا رہا ہے, جڑے بے نماز سن. اذاناں ہوندیاں سی فکر ہی کوئی نہیں. میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا کچھ میں عورتاں دیکھیا زمین تے آسمان دے درمیان لوہے دے سریے لے کے انہاں دیاں چھاتیاں دے اندر بیبیاں دیاں چھاتیاں دے اندر گھسا کر کے زمین و آسمان دے درمیان لٹکایا ہوا ہے. لوہے دی سی اس عورت دی
छाती दे अंदर औरतां दी छातियां दे अंदर घुसा करके जमीन व आसमान दे दरमियान लटकाया है। अल्लाह दे नबी फरमाते ने जबरील अमीन कौन बीबियां ने जिन्हां नूं इन्नी सदा मिलदी पई है। अल्लाह दे फरिश्ते सैयदुल मलाइका फरमाते ने महबूब सोनिया ए तेरी उम्मत दियां औरतां ने जेड़ियां पर्दे दा ख्याल नहीं करदियां सन, अपने खावत नूं चढ़ के खैरां दे नाल बेहयाई करदियां सन, ए तेरी उम्मत दियां और बीबियां ने। मेरे दिल महबूब पैगंबर फरमाते ने मैं कुछ और भी लोगों नूं देखिया, कुछ लोगों दे बुल, कुछ लोगों दे होंठ ऊंटां जैसे ने, एडे एडे बड़े होंठ ने, उन्हां दे मूहां दे अंदर अग दे अंगारे पाए जांदे ने। फरिश्ते अग दे अंगारे पांदे ने, पत्थर मूहां च पांदे ने ते पखाने वाली जगह खानी निकलते जा रहे ने। जबरील अमीन ने फरमाया ए महबूबे कायनात जानते हो ना ए बंदे कौन ने जिन्हां नूं फरिश्ते अंगारे अग दे खुआंदे ने, मुंह तानी डालते ने ते पैखाने वाली जगह थानी निकलते जा रहे ने। फरमाया ए तेरी उम्मत दे ओ बंदे ने जेड़े यतीमां दा माल ना हक खा जांदे सन। यतीमां दा माल ना हक खा जाना, वो चाहे कोई मौलवी खाए ते चाहे कोई भी खाए, कोई गुआढ़ी खाए, कोई यतीमां दा माल खाना इतनी को सदा। मेरे तेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया कि उन्होंने सदा मिल रही जहन्नम के अंदर, जहन्नम यतीमां दा माल खाना। लोग तो मामूली समझ के हड़प की जा रहे हैं, लेकिन इतनी को सख्त सदा है। मेरे तेरे महबूब पैगंबर ने फरमाया मैं कुछ लोगों को देखिया, मैं कुछ एहो जिहे लोगों को भी देखिया जेड़े एक बंदा बैठा है, उन्हें बहुत बड़ा ढेर इकट्ठा किया है, वो पहला ही नहीं उठा सकता तो फिर और इकट्ठा कर रहा है, इन्ना वजन इकट्ठा करता है, पहला तो चुकिया नहीं जा रहा, हुण और इकट्ठा की जा रहा। जबरील अमीन फरमाते ने ये तेरी उम्मत का वो बंदा है जिहदे ते लोगों के पहले ही बड़े हक ने ते और गसब की जा रहा है। इन्हें माल इकट्ठा कर रहा है, यतीमां का माल खा के, किसी का प्लाट से कब्जा करके, किसी की जमीन हड़प करके, किसी यतीम, ये बड़े हक ने। तो ये वो बंदा है कि ये दुनिया के बड़े ये हक सी और खाधी आ जाए, कहता कोई गल नहीं, यतीमां का माल खाना तो सवाब है, और इस तरीके गरीब को तंग करना तो सवाब है, कोई सवाब की बात है। तो बहरहाल नबी अलैहिस्सलाम ने फरमाया कि उस बंदे को फिर यानी कि अल्लाह ताला ने सजा दी कि एक हक को फड़ाया, बड़ा वजन पकड़िया और इकट्ठा करने की कोशिश करता पाया। तो नबी अलैहिस्सलाम ने अंदर दसिया कि दुनिया अंदर है कि किसी का माल हड़प ना करो, नजायज किसी को तंग ना करो, जुल्म और ज्यादती ना करो, और किसी के हक जो गसब ना करो। और इस तरीके नबी अलैहिस्सलाम ने फरमाया कि मैं जहन्नम के अंदर ना कुछ एहो जिहा माहौल भी देखा कि एक साइड से बड़ा प्यारा गोश्त पकया है, खुशबूआं आ रही ने, ਉਹਦੇ अंदर महका ही महका आ रही ने। एक साइड से गोश्त पकया है, बड़ा गंदा गोश्त है, बदबू वाला गोश्त है, तो कुछ लोग वो गंदा गोश्त खा रहे हैं, खुशबू वाला गोश्त, अच्छा गोश्त नहीं खा रहे, वो गंदा गोश्त खाती जा रहे हैं। मैं पूछा मलकुल मलाइक ये सैयदुल मलाइका कौन बंदे ने जेड़ा कीड़े वाला गोश्त खा रहे हैं ते खुशबू वाला गोश्त छड़ दिता है। मलकुल मलाइक सैयदुल मलाइका फरमाते ने इमाम कायनात पैगंबर जी ये वो बंदे ने जेड़े दुनिया ते हलाल नहीं हराम खाया करते सन। हलाल माल नहीं, हराम देना दा सारा दारो निदार सी, हलाल नहीं खाना, हलाल नहीं कमाना, हराम खाने वाले कल क़यामत वाले दिन कीड़े वाला गंदा गोश्त खा रहे हैं। तो नबी अलैहिस्सलाम ने ओदी मिसाल बयान फरमाई। अल्लाह के नबी फरमाते ने मैं एक बंदा देखा जिदियां अखां तरिशियां ने, इंज टेढ़ियां हुई ने, इंज अग बनया है। मैं पूछा कौन बंदा है? अल्लाह के नबी फरमाते ने ये जबरील कौन बंदा है? जबरील अमीन फरमाते ने इमाम कायनात ये वो बंदा है जिन्हें हजरत सालेह अलैहिस्सलाम दी ऊँटनी को कतल कीता सी। इन्हें हजरत सालेह अलैहिस्सलाम दी ऊँटनी को कतल कीता है। ए बंदा मेरे तेरे महबूब पैगंबर फरमाते ने मैं जहन्नम के अंदर देखिया एक बिल्ली एक बीबी नोची जा रही है, ओदियां अखां कड्ढण की कोशिश
کر دیے وہ دے جسم نو نوچ رہی ہے وہ دی چھاتی نو نوچ رہی ہے میں پوچھا ہے کی معاملہ ہے اللہ دے نبی نے فرمایا اس بی بی نے دنیا تے بلی بن بن کے مار چھڑی سی جہنم دے اندر بلی دے واسطے سزا دے رہی ہے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میں جدو گیا نا ہر فرشتے نے میرے سلام کیتا ہے ہر نبی نے میرے سلام کیتا ہے لیکن ایک فرشتہ ایسا سی وہ منہ تے یہ اتنا خوفناک سی ہاسا ہی نہیں آ رہا اینا غضبناک ہے تے اللہ کے نبی فرماندے نے ملک الملائکہ اے سید الملائکہ اے کون بندہ ہے اے کون ہے جڑا اتنا خوفناک ہے اے دے چہرے تے ہاسا ہی نہیں ہے جبریل امین فرماندے نے امام کائنات اے او فرشتہ ہے اے او جہنم دا دروغہ ہے جدوں کہ اللہ نے پیدا کیتا ہے آج تک ہسیا ہی نہیں تے نہ قیامت تک دے منہ تے ہاسا آنا ہے جنہیں کنٹرول جہنم کا سنبھالیا نا اتنا کو خوفناک ہے اللہ نے جدوں تو پیدا کیتا ہے ہسیا نہیں تے قیامت تک ہاسا آنا ہے جیڑا جہنم دا چوکیدار دروغہ اتنا کو سخت ہے وہ جہنم کتنی کو سخت ہوئے گی میرے گھر محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میں پھر جنت دا مشاہدہ بھی کیتا یہ جنت یہ بہت زیادہ اور ہے ہو جائے لوگ نے جنہاں کو اللہ دے نبی نے دیکھے ہیں اور انہوں نے صدامہ دیکھیاں نے برحال مختصر ٹائم دے اندر اگے انشاءاللہ سی جنت دے اندر ہونا چند باتاں دا ذکر کر کے بات ختم کرنے ہیں انشاءاللہ 1:30 بجے تو پہلے دی جماعت سے انشاءاللہ کھڑی کر دیں گے تو برحال میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میں ایک جنت دا مشاہدہ کیتا ایک محل بڑا پیارا ہے وہ دے تو خوشبو آ رہی نے وہ دے تو مہکائیں آ رہی نے تے میں پوچھے آئے پر اے جبریل امین اے محل کیتا ہے اے بڑا خوبصورت محل ہے اے دے اندر میرا جان نو دل کرتا پیا ہے اے بڑا خوبصورت محل ہے جبریل فرماتے نے اللہ دے نبی اے ایک قریشی نوجوان دا محل ہے جبریل امین نے کیا نا قریشی نوجوان کا محل ہے کہ اللہ کے نبی نے فرمایا میں بھی قریشی ہوں فرمایا نہیں اے تیری امت دا اور نوجوان اے تیری امت دا اس بندے دا محل ہے جدا نام عمر بن خطاب ہے اللہ نے اس بندے دا عمر بن خطاب دا محل بنایا ہے جناب اللہ دے نبی علیہ السلام نے اس محل دے اندر ایک عورت نو دیکھیا اللہ دے نبی فرماندے سن میرا دل چاہتا سی میں اندر چلا جاواں لیکن ایک محل دے اندر عورت نو دیکھیا میں پیچھے آ گیا تے فرمایا عمر میں جنت دے اندر تیرا محل دیکھیا سی میں جان دی کوشش کرن لگا لیکن محل دے اندر ایک عورت بیٹھی سی عمر مینوں تیری غیرت یاد آ گئی میں محل دے اندر داخل ہی نہیں ہویا حضرت عمر رون لگ گیا اللہ دے نبی تواڈے تو میں غیرت کرنی سی فرمایا نہیں عمر تو وہ سی کہ تینوں دیکھ کے شیطان نٹ جایا کرتا سی تے مینوں تیری غیرت یاد آ گئی میں اس محل کے اندر داخل نہیں ہویا میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے میں جہنم دے اندر میں جنت دے اندر جا رہا ہاں میں اگے اگے قدماں دی آہٹ دیکھی تے میں پوچھے آہٹ کی دی آواز کی دی سید الملائکہ فرماندے نے محبوب سونیا اے تیری امت دا او کالا جیا بندہ تیری امت دا موٹے موٹے ہونٹاں والا بندہ جیڑا جناب بیت اللہ دے اندر اذاناں کہن والا حضرت بلال چل دے زمین تے نے اللہ نے قدماں دی آہٹ جنت دے اندر سنا دتی ہے حضرت بلال زمین تے چل رہے نے انہاں دی قدماں دی آہٹ تسی جنت دے اندر سن لیے اللہ دے نبی فرماندے نے بلال کی کم کرنا ہے چلنا زمین تے تیرے قدماں دی آہٹ آسماناں تے پہنچی ہوئی ہے جنت دے اندر میں تینوں اگے اگے چلدیاں دیکھیا حضرت بلال فرماندے نے محبوب سونیا میں اینا عمل تے کوئی نہیں کردا لیکن میں جدوں بھی غسل کردا سی میں جدوں بھی وضو کردا سی تے میں 2 رکعت نماز پڑھ لینا وا جدوں بھی غسل کردا جدوں بھی میں وضو کردا میں 2 رکعت نماز پڑھ لیندا سی میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میں
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ایک محل دیکھا جہدے اندروں بڑی خوشبو آ رہی ہے، جہدے اندروں بڑی مہک آ رہی ہے، میرے دل نو لگی اتنی خوشبو اتنی اچھی مہک آ رہی ہے۔ میں پوچھیا اے سید الملائکہ اے محل کیدا ہے جہدی خوشبو نے میرے دل نو معطر کر دیتا ہے، مینوں خوشبوواں ہی خوشبوواں آ رہی نے۔ سید الملائکہ فرماندے نے جبریل امین اس عورت دا محل ہے جڑی فرعون دی لڑکی نو کنگھی کرنے والی، فرعون دی لڑکی دی ماشتا جڑی نو کنگھی کرتی سی نا او دا محل ہے۔ اور فرمایا کہ ایک دفعہ کنگھی کر رہی سی، کنگھی ڈگ پئی زمین تے اس بی بی نے کیا بسم اللہ، بسم اللہ پڑھیا۔ اے فرعون دی بیٹی کہن لگی میرے ابو دا نام لے، فرمایا نہیں نہیں عرش والے دا نام لے، تیرا ابو رب نہیں ہے، الہ نہیں ہے، عرش والا الہ ہے۔ انہیں نا فوراً دوڑی گئی اپنے باپ کو دسیا ابو جی وہ جڑی تھوڑی نکرانی ہے مینوں کنگھی کرنے والی کنگھی ڈگی ہے، انہیں بسم اللہ پڑھیا ہے تے میں کیا میرے ابو دا نام لیا ہی؟ فرمایا نہیں نہیں، وہ کہنے لگی میں عرش والے دا نام لیا ہے جہدے تے میں ایمان رکھ لیا، تیرا اللہ تیرا جڑا ابو ہے وہ الہ نہیں ہے، رب نہیں ہے، مشکل کشا نہیں ہے، وہ عرش والے نو میں پکارے۔ اے فرعون بڑا غصے دے اندر آ جاندا ہے، اے بڑا غضبناک ہو گیا کہ تم میرا انکار کرنی، ہاں کہنے لگی میں تیرا انکار کرنے والی ہوں، میں اس اللہ تے ایمان رکھے، تو رب نہیں ہے، تو الہ نہیں ہے، الہ عرشاں والا ہے، رب عرشاں والا ہے، تو خود کہنا ہے کہ انا ربکم الاعلی، تو اللہ رب نہیں ہے، اللہ رب عرشاں تے تشریف فرمائے، تو رب نہیں ہے۔ انہیں کیا جلدی جلدی کرو ایک بڑا کڑایا منگوایا جائے، بڑا کڑایا منگوایا گیا، وہ دے اندر تیل ڈالیا گیا، تیل نو ڈال کے اس نو گرم کیتا گیا، جدوں تیل بھی اگ بن گیا، جدوں تیل بھی جل گیا، اے جڑا کڑایا ہے اے بڑا جہا کڑایا جدوں اگ بن جاندا ہے تے فرماندا ہے فرعون کہندا ہے اس بی بی دے جننے بیٹے نے ایک ایک کر کے دے اندر سٹ دیو، ایک ایک کر کے اس کے اندر سٹ دیو، میرے ویر دین واسطے مصیبتاں کہ ہو جیاں جھیلیاں جا رہیاں نے، میں تے جناب نزلہ زکام ہو جائے تے مسیح نہیں بڑھدا، میں تے ازانہ ہو جان تے جناب سردی بڑی ہے نماز نہیں پڑھنی، آج گرمی بڑی ہے نماز نہیں پڑھنی، آج بڑے دکھ نے آج نماز نہیں پڑھنی، حالانکہ اللہ نے صحت بھی دیتی ہے، جوانی بھی دیتی ہے، مال بھی دیتا ہے، نعمتاں بھی دیتیاں نے، اس دے باوجود دین دے نال بے وفائی میں کر رہا ہاں۔ آ میرے ویر اس بی بی دا تذکرہ سن لیں، اے بی بی جناب کڑایا اگ دا تیار ہے، جناب جہنم بل رہی ہے، اے اگ بن چکے کڑایا، ایک معصوم بچے نو 2-3 سالہ بچہ ہے، اے پکڑ کے او دے اندر سٹ دیتا، اللہ دی قسم اس بی بی دے سامنے وہ بچہ سڑ کے کوئلہ بن جاندا ہے۔ ایک بچہ کڑائے دے اندر سٹیا، پھر دوسرا بچہ سٹیا مختصر بات، پھر تیسرا بچہ سٹیا، آخر میں سید الملائکہ فرماندے نے ایک چھوٹا جہا بچہ اس بی بی نے چھاتی نال لایا ہے، یہ جو چھاتی دے نال دودھ پی رہے ہیں، انہاں ظالماں نے اس بچے نو پکڑ کے اس بچے نو پکڑیا ہے، وہ بی بی دے پیراں تھلوں زمین نکل گئی۔ میرے ویرو پتہ دے نا اولاداں دے دکھ والدین نہیں مصیبت جھل نہیں سکدے، والدین اولاد نالوں پہلے ہی مر جاندے نے، 3 بیٹے جناب جہاں دے اندر سٹے نے سڑ کے کوئلہ ہو گئے نے، انج جناب اس بی بی دا بچہ چھین کے جناب انہوں سٹن لگے نے، انہوں جناب دے سامنے او دے اندر سٹ دیتا ہے، سڑ کے کوئلہ ہو گیا ہے، تے انجی جناب او دے اندروں جے آواز آ رہی ہے، اس بی بی نو سٹن لگے نے، اے بی بی تھوڑی جی پریشان ہو گئی، وہ بچہ جے سٹیا نہیں بلکہ اس بچے نو اللہ نے زبان دے دیتی، کہنے لگے ماں پریشان نہ ہو، اے صبر کر جا، اے دے جناب مصیبت دے صبر کریں گی اللہ جنت دے دے گا، جلدی آ جا، میں اس کڑائے دے اندر آگ نہیں دیکھ رہا، میں اس کڑائے دے اندر میں تے جنت دیاں بہاراں دیکھ رہا ہاں، صبر کر جلدی آ جا۔ سید الملائکہ فرماندے نے اللہ دے نبی ہے اس بی بی دا محل ہے، جس بی بی دے سامنے توحید دی خاطر، اسلام دی خاطر، اللہ دے رسول دی خاطر اس بی بی دے بچے نو کوئلہ کیتا
گیا، دوسرے نو کیتا گیا، تیسرے نو کیتا گیا، پھر چھاتی والے بچے نو دے اندر سٹیا گیا، پھر آخر اس عورت نو بھی سٹ دیتا۔ امام الانبیاء پیغمبر اج معراج دے موقع تے اے اس محل دیاں جنت دے اندر خوشبوواں، اس بی بی دے محل دیاں خوشبوواں آ رہی نے۔ میرے ویرو ایند نہیں کہ انسان کیا کہ کلمہ پڑھ لیا تو بس مسلمان ہو گیا، اور سود خور بھی کیتی جا رہا ہے، یتیمہ کا مال بھی کھاتی جا رہا ہے، نماز بھی زندگی قدری پڑھی، بس میں مواحد ہوں، میں مسلمان، میں کلمہ پڑھ لیا۔ اس سبق ملتا ہے دے تو کہ دین واسطے تکلیفاں اٹھانیاں پیندیاں نے، فیری محلہ جو خوشبوواں آندیاں نے، دین واسطے دکھ اٹھانے پیندے نے، اور یہ سارے دین دا حصہ ہے کہ چھوٹیاں چھوٹیاں بندہ تکلیفاں برداشت کرے۔ کوئی بات نہیں، گرمی سردی دا معاملہ ہے، انسان نو نماز ایک ایسا رکن ہے، نماز اسلام دے ایک ایسا رکن ہے جڑا کدے بھی معاف نہیں ہوتا، مرتے دم تک 14-15 سال تو بعد مرتے دم تک کوئی ایسا ٹائم نہیں ہے کہ یہ فریضہ بندے دے ساقط ہوئے۔ تو میرے ویرو اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو کتاب و سنت مطابق زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي سبحان ربك رب العزه عما يصفون والسلام على المرسلين والحمد لله